کہ قطع نظر از جمال ہر یوسف کن، دنیا کی ہر چیز نصیر و جمیل کو دیکھ لیکن دیکھنے کی حد تک، الجھنے کی حد تک نہیں۔ اور زی شہد یکن گوشت بکا میں تو کشم، اے جڑی شہد میں نے گلے چ لگایا نا، اے ایک انگل میں تنے گلے چلانا، اگر لذت اگر مست نہ کر دی تو کن لذت نال کدے چلا نہ ہو گیا تے پھر تکی میں نے۔ اے کون کہہ رہا ہے؟ داتا علی حجویری دا استاد حضرت شیخ ابو الخیر، اے انہاں دی ربائی۔ میں ان پیچھے ایک گل مکانا، وہ گل میں پہلے کہڑی میں کر رہا ہے جتوں میں مثال دیتی تو سانگی تک کنا حافظہ کتنا گئی۔ پہلے سے پہلے میں کہڑی گل میں کرنا ہے، وہ مٹی والی گل ہوں دسو نا، خوشبو آسی تے تاں جے روسو تے تاں اس مٹی وچ ہے جی، اس مٹی وچ بڑا کچھ ہے، اے بنا دیتی ہے خاک کو کیمیا، بزرگوں کی صحبت بڑی چیز ہے، کھلونا سمجھ کر بگاڑو نہ تم، یہ مٹی کی مورت بڑی چیز ہے، اسی مٹی نی مورت ہے سب کچھ، تے اے مٹی نی مورت ٹھیک ہوے تے اے پانڈا ہے، اے پانڈا ہے، گل سنو، گل سمجھ آئی نے، اے مظروف، مظروف تا بعد جاسی پہلے ضرب ٹھیک ہوے، اے پانڈا ہے، پانڈا جسے پاک ہو ویسی تے اس وچ جڑی شے پیسی وہ بھی خوشبو دے سی، وہ خوشبو دے سی، وہ نافع ہو سی، وہ نفع دے سی۔ اگر ذہن پاک ہے پانڈا پاک ہو گیا تے علم جڑا تو حاصل کر سے وہ بھی پاک ہو سی، وہ صوفیا دا علم ہو سی، وہ ابلیسی علم نہیں ہو لگا جڑا انکار اور نفرت تے مبنی ہوے، جڑا اے بھی نہ ویکھے کہ کتھے کھلوتا ہے تے کتھے نہ کرنی تے کتھے ہاں کرنی، سبحان اللہ، ہیں جی، تے تو بھی نہ کھلو کھلوتا ہے جی، اسی بھی نہ کرنے ہیں تے کتھے کرنے ہیں، کملی والے اگے نہ کرنے ہیں، چنگا علم ہے تڑا وہ ہی کھاتا شروع کر دے تے پرانا، واہ تو بھی بول رہے رسولاں تے تبصرہ کرنا ہے رسولاں تے، اے ادب دی جا شکل ویکھ اور اس پانڈیا صاف کر، تینی حالت بدل ویسی۔ اللہ تعالی چپ کر رہے ہو یار، بڑے عجیب بڑے بدتمیز لوگ ہو تسی، بے وقوف نہ ہونا تے انہاں لوگاں نہ بلایا کر تسی، یا تو تسی جو رتبو یابس ہونا ہے آرام نال بندہ سننے نہیں تسی صلاحیت پیدا کرو، تساں کوئی تساں ماں پیسے دینے تساں نہیں، کہ شکل کون دیتا ہے دینے کو منہ چاہیے، اسی تساں نال ہور وجہ تو آئے ہیں، تساں قرآن و سنت نے سننے نہیں تمیز بھی کوئی نہیں۔ تے اس تو بعد اے وے کہ انسان اپنے اندر کی چیز پیدا کرے تے اللہ تعالیٰ او درد او محبت او دولت حضور دے عشق دی نصیب فرمانا۔ اساں نہ بزرگاں نال علماء صالحین نال تعلق نہ مقصد کہے وے کہ حب رسول پیدا ہوئے، اور حب رسول دا مقصد کہے وے عرفان اللہ، اللہ دا عرفان، کیونکہ حضور دا مقصد بھی اللہ نال ملانا ہے، حضور اللہ نال ملانے واسطے آئے، تے پہلے حضور نال مل سو تے اللہ نال مل سو نا، جیڑا ملانے واسطے آیا اسا چھوڑ کے ایویں دلانگا مار کے ویسو ہو گئے، چھالا مار کے ویسو، جیڑا بندہ کوئی بلاؤنا نا بندہ اس نال ٹرنا ہے بھائی، یہ کار کی کتنے جی آؤ میں تساں اسے پہنچانے سے آیا، بندہ نہ ٹرنا جناب تساں نہیں راہ بری ویسا، جو راہ بار اتنے ہی کھلوتا رہے تو دہ میل اگے چلا وجے بندہ، یہی حال نے جڑے رسول چھوڑ کے اگے بھجنے پے ہو، ایویں گمراہیاں نے کوئی پنڈر نے کوئی بندے نے کوئی ٹبے نے انہاں کھائیاں چیسو شکلاں بگڑ سنے تے مرسو، کملی والے کی روشنی نال لے کے چلو، جس روشنیاں وہ لے کے آیا ہے اس روشنیاں نال لے کے چلو، اتنی کھلیاں تے صاف زبانیاں گلاں کیتیاں اللہ تعالیٰ اس اپنی بارگاہ وچ قبول کرے، تے ماں پہلے تے تساں بعد توفیق دے وے کہ اسی عمل کراں اس اتے۔ من خالے ہن محفل تا الے بھی جلسی آ گئے نہ کوئی بول سن الے، نہیں نہیں انہاں وچوں کوئی اور کوئی بول سی نہیں کہ دعا کرو مکاؤ ہے جی۔